چائی آ، پیر چائی آ، جھڑی دا موسم بن گیا، جھڑیاں لگ گئیاں ہڑ تے مڑ سردی شروع ہو گئی ای۔ ہن میری سن لے، پٹھے آپاں جیہڑے نا، گھٹ توں گھٹ دو ریڑے پٹھیاں دے وڈھ کے برآمدے رکھ دیونے۔ مڑ آپاں جاونا کھوتی ریڑھی لے کے بھوں چاون واسطے۔ بھوں چا کے او وی آپاں رکھ لئیے۔ خبراں ہی دسدے پئے، 8 دینہہ مینہ وسدا رہنا، 8 دیہاڑے۔ ٹھیک ہو گیا۔ تے پٹھے مڑ کوئی نہیں وڈھیونے پانی وچوں۔ ہر پاسے گوڈے گوڈے پانی ہو جاونا ہے۔ اپنی بھوئیں تے اگے نیویں ہے، اے نال ساری بٹ ہے۔ سمجھ آندی پئی ہے؟ آ گئی، آ گئی۔ اتھے پانی چڑھ جاندا گوڈے گوڈے، تے مہینہ مہینہ پانی سکدا نہیں ہے۔ آ پھد پلی، میں وڈھی آونا ہے، تیرا کم ہے تھبے جوڑی آونا ہے۔ ٹھیک ہو گیا۔ صحیح ہے؟ صحیح ہے، میں پلی کھلار لواں۔ اے سارا کم مکا کے مڑ تیرا اے کم ہے، سارا گوہا میلنا ای۔ جس ٹائم مینہ وس جاندا نا، تے سارا گرابا بن جاندا، نہ تاں او ہن گوہا بٹھا چ پا سکدا نہ کجھ۔ او ٹریکٹر نال واڑے وچ درو درو توں گوہا باہر کڈھنا پوسی۔ ٹھیک ہو گیا میاں جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ گان گا تے منہ کر لینی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ سرخی گھٹ لائی کر۔ کم تے توجہ کیتی کر۔ چنگا۔ سجی برشی اتے آٹے دی والی چٹی جیہی پھیر لینی ہے۔ حد ہو گئی تیرے والی۔ وے جیویں کاہلا دی داتری ماری جانا، ہتھ تے نہ لوا لویں، اگلے دے انگل وڈھا لئی تے پورا مہینہ مینوں پٹھے وڈھنے پئے نے۔ حیاتی آ، حیاتی آ، واہ بھائی واہ، میری بیگم نوں بھائی میرا بڑا احساس ہے۔ اگر کھلونا پلی کھلار، پراں پلی کھلار۔ سجے تھبے چا کے وے سٹی آ۔ آ، سپ، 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 پراں بھج گیا سپ۔ او وے بخت طبیلی بھیڑا والاں جتنے، تے ڈھلے بخت نتردا ای کوئی نہیں۔ مڑ خون دے رشتے کنڈ کر لگدن، کولوں یار گزردا ای کوئی نہیں۔ اݨ بھاوت یار چودھار دے وچ گل کرݨ توں ڈردا ای کوئی نہیں۔ اج کھیڈ ای منظر پھردیاں دی، اوئے بھکھے سجݨ تے مردا ای کوئی نہیں۔ شاباشاں، شاباشاں۔ ایہہ دوہڑے لیک کیتی رکھیں۔ او کوئی اٹھی کے کم کر لا، دوئے کدے گئے نیں؟ مولا بخش تے بھرجائی گئن پٹھیاں نوں۔ توں وگ وینا گواڈھیاں دے منے۔ مڑ میں بیٹھا اتھے گھر دا دھیان کریندا۔ ہاں ہاں، گھر نوں کتے چائی جاندے۔ او بڑے انہاں دے نال وگ جاویں آ، جا کے پٹھے چوا لیا۔ توں اتھے شروع ہے دوہڑیاں نوں۔ انج کرو، ہک ڈھولکی لے لا تے پنڈ نوں وڑ جا، آکھ میں دوہڑے آنا، میرا ناں روشن ہو جاسی۔ اوئے ابا، جیڑھے دینہہ میرا ہک ہی گانا چل گیا نا، تے توئیں ویکھیاں اتھے گڈیاں، تے مڑ توئیں سارے پنڈ اچ آکھنا، ایہو میرا پوتر ای نے زلفی۔ جیڑھا تیرا حال ہے نا، شک نہیں اپنے بوہے تے گدے ہی نہ رہ جاوے۔ توں اٹھی کھلو، موسم خراب ہے، او پٹھے لاہ کے آون والے، تے آپاں ڈھوراں ہیٹھوں پھوڑا مار لئیے تے گوہا سٹ لئیے۔ اٹھی جتی پا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اٹھی، اٹھی۔ کوئی تاں میتھوں کرا ہی لو۔ چل، میتھوں کرا لو۔ تیتھوں گدی نہ واہ لئی۔ او بڑا تینوں گوہا آکھے تے گوہا سٹیے۔ اوئے ابا، اوئے ابا، ہائے۔ خیر ہووے شالا۔ منجی دی ہی جیڈا ناگ تے کالا شاہ پٹھیاں دے وچ آوی۔ اچھا۔ او تے میرے ہتھ تے لڑن لگا ہے۔ اس تے بھائی چیکاں مار تے بھج آیا۔ او سپ، تے اپنے پٹھیاں چ کی کرن آیا اے؟ او اتھے ساک دیون آیا اے۔ اوئے آپاں نوں لڑن آیا اے۔ او ساک دیون آیا اے، اونوں مار کے آ جاویں آ۔ وے ابا، جدوں مولا بخش نے آکھیا نا سپ، تے میں تے ڈر گئی، میریاں تے چیکاں نکل گئیاں۔ اوئے ہن اتھے کھلوو نہیں۔ او مینوں تاں پیراں روکیا ہویا، سپ نہیں مارنا، بلکہ سپ دے متھے ہی نہیں لگنا۔ اوہدے نیڑے لگا جا تے اونوں آکھ ساڈے پٹھیاں چ ہے سپ، تے اونوں چل میرے نال رل کے مرا، اس کلے نہیں جاونا۔ اوئے ابا، آ میرا بھرا مجھو جو کھڑا ہے، نہیں مار سکدا ہے۔ او نا نا، میں ایہو جیہا کم نہیں کرنا، میرا اگے کوئی نہیں گانا چلدا پیا، میں نہیں جانوراں نوں مریندا۔ او لہہ جا مگروں، او بھوری بلا۔ اوئے ابا، جیہدے جمیا، اوہدے کون اپنے گھرے آیا ہا؟ اوئے اس دے دو میراثی آئے ہن، انہاں ایندے متھے لائی آئی ڈھولکی، نالے اتے بوا کے اینوں جھوٹے دتے ہن۔ او بابا، توں پچھلیاں گلاں ضرور پھرولنی ہوندیاں نیں۔ او توں جا لگا جا، تیرے بھنے ہن، توں جا کے اوہنوں مار لا۔ او صدقے دے سریاں کھاون والے، چپ کر تے کھلو جا، توں ایہہ مار لا جا تے۔ او توں ایہدے مگر نہ لگ۔ ہاں۔ توں لگا جا، اوہنوں آکھ او تیرے نال وگ جاسی۔ او جا اگاں، چیر نہ ننے نوں، ننے نوں۔ اوئے ابا، آپاں ترائے بندے ہکو جیڈے آں تے ہک ہک ڈانگ چا لے تے لگے چلیے کھاں۔ جے جاونا ای تے جا، آپاں تاں سپ دے نیڑے نہ جاندے، آپاں تاں اندر منجی ہیٹھ وڑوں۔ بھرجائی، توں وی آ جا۔ اور آ جا۔ او جا اندر وڑ جا توں وی، آ سپ مگر آندا نا، ڈرپوک ٹبر او۔ ہائے، صرف ہکو دلیر تے میں رہ گیا دنیا تے۔ اے آ جیہڑا انی پکھی والا نا، اے گواڈھی نہیں، تیرے نال میں اج کار کراں۔ اینوں کیہڑی ضرورت ہے؟ لد کتا رکھیا، توں چنی چھک تے بھاگ گیا۔ چل ہن جیہڑا ہونا او تاں گیا ہو۔ اوئے ہوئے۔ ہن ایں کر، کپڑے لاہ لے، اتوں بدل بنیا، جے بارش آ گئی تے سارے بھج جاندے۔ چلو لہنی آں، توں وی نال لوا نا۔ نہیں تے تینوں کیہڑی ضرورت پئی ہے اتوں بدل تے کپڑے دھوون دی؟ تے میں دھو لے، کوئی جرم کر لیا؟ توں بندہ اللہ دے، دھونے نہیں کل نوں؟ او دھونے تے وڈا دھپ نکلیا تے دھو لویں۔ ہن اتنا کپڑا اندر گھسی تے اندر ساریاں رضائیاں گلیاں ہو جاندیاں تے منجیاں وی۔ منجیاں نہیں گلیاں ہوندیاں، نکھٹے آ۔ ہاں، نکھٹے آ۔ اللہ مڑ جلدی کر۔ توں وی نال لوا لے۔ میں تے ہتھ ہی نہیں لیندا۔ اوئے ہوئے، لوا چا کھاں، تینوں بیماری پوندی۔ اوئے آ چنی کتے دے منہ وچوں چھکی ہے تے پلیت ہتھ ہو گئے نے۔ اے چنی وی دھو چل تے۔ چلو ٹھیک ہے۔ لا کے منٹ مار۔ ہاں، ہاں۔ توں نہیں لوائنا؟ میں کیوں لواواں؟ ایڈی پالی ہوئی ہے، ست روٹیاں کھاندی ہے۔ او چاچا، او ننیا۔ ہاں، ہاں۔ او چاچی، اورے آ جا توں وی۔ او میری گل سن لو غور نال۔ میں آندی پئی بھتریا۔ ہاں وے بھتریا، خیر تاں ای، جیہڑا ساہ چڑھیا ودا ای؟ او خیر کائی نہیں اے خیر۔ کیوں؟ اسی دوویں سوانی بلد لگایا ہے پٹھے وڈھن۔ اچھا، اچھا۔ اے پہلی مٹھ پٹھیاں دی وڈھی ہے تے دوئی مٹھ اگاں وڈھن لگا۔ ہاں۔ اگوں پیا ناگ پٹھیاں دے وچ کالا شاہ۔ ہاں۔ اس تے میرے ترو کڈھ چھڈے تے ساڈیاں چیکاں نکل گئیاں۔ اتھوں بھج وگے آیا گھرے۔ ابے نوں آکھ کے میں کہیا، ابا چل، میرے بھرا نوں نال لایا تاں میں سپ کٹیے۔ ابے آکھیا، بھائی میں اتھوں سپ نہیں کٹیندا۔ جیہڑا ننا ہے نا، اے بڑا دلیر بندہ ہے۔ اچھا، اچھا۔ اے بڑا مرد بندہ ہے۔ اے سپ مارسی۔ تے ہے سپ کیڈا ک؟ سپ اے جناب عالی منجی دی ہینہہ جیڈا لما۔ اچھا، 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 اچھا۔ ہاں، ہاں۔ تے توں میرے نال چل، ڈانگاں سوٹے چا لے تے سپ نوں چل تے کٹیے۔ میرا پتر، اے دس، سپ دا سر کیڈا ک اے؟ او چاچا، اوندے سر دا کوئی پتہ نہیں لگا، پتہ نہیں سر اوندا پیا کتھے آ، کیونکہ لما سا سپ آ۔ صرف میری نگاہ پئی اوندی کنڈ دے اُتے، کنڈ اوندی آئی چپے جیڈی چوڑی۔ او ایہو جیہے سپ تے بندیاں نوں ڈاہ تے ساہ پی جاندے نے۔ او چاچا، توں سچا ہے، ایہو رنگے سپ تے بندیاں دے ساہ واقعی پیندے نے۔ او پچھلے سال نہیں مر گیا منظور لاکھے والا، اوندا وی سپ ساہ پی گیا ہا۔ ہن ایں کر، میں مرینا پتر نکے موٹے سپ، وڈے سپ تے میرے متھے کوئی نہیں لگا۔ تے اک ہور گل تینوں دساں۔ ہاں۔ او رولا نہیں رولا۔ ہاں۔ او وڈیاں مچھاں والا۔ ہاں، ہاں۔ او بدمعاش بندہ، او تے سپاں دا ہے ویری۔ اوہدے کولوں چلیے، اونوں لے چلیے، او نشاندہی کرسا، او تے سنگھ تے سپ لبھ لیندا ہے۔ اچھا۔ ہاں، ہاں، سونگا ہے۔ چاچا، اللہ جاندا میں بڑا پریشان ہاں۔ اتوں موسم خراب ہے، میں پٹھے وڈھنے نے تے اگوں سپ جے میرے ہتھ تے لڑ جاوے تے ساڈا کون ہے؟ نہیں، نہیں، توں نہ اجے پٹھے وڈھ، اجے سپ نوں مرا تے مڑ پٹھے وڈھ۔ تے ہک ہور تھوڑی بنسی۔ ہاں۔ او سیانے آہندے نے کہ سپاں دا جوڑا ہوندا ہے۔ اے ہک آپاں مار لیساں ہے تے جیہڑا دوآ ہے، او تاں آپاں نوں مار دیسی آ تے۔ او جیہڑا دوآ ہے، جے او ہک لبھ سکدا تے او دوآ وی لبھ لیسی۔ رولا؟ رولا ہے، او پتہ ہی کی، اگلے دن میں ویکھیا، ایں ٹریا جاوے تے کری باہر آ، میں کہیا، "اینوں کی ہو گیا؟" تے کھوڈے چ ہتھ گھت تے ایڈا چوہا باہر کڈھ لیا اس، بکا تے مار تے میں کہیا، "کی؟" اس آکھیا، "اے چوہے دے اُتے سپ رگڑیجا ہے۔" ہاں۔ ایڈا اونوں سونگ اے۔ مڑ چاچی ایویں کر، کپڑے تھائیں سٹ چا، تے چاچا توں وی تے چاچی میرے نال چلو۔ رولا مڑ پتہ نہیں میرے آکھے آوے کہ نہ آوے، تہاڈے آکھے آ جاسی او۔ وے میرا پوترا، رولے نوں آہنے آں، تیری سفارش کرنے آں، تیرے نال وگ جاسی۔ آکھے رولے نوں آہنے آں، او رولے نوں آکھن دی لوڑ کوئی نہیں جی۔ چل میں جا تے دسنا نا مولا بخش، بھئی ایں سپ ہن، او تے شکاری کتی طرح جیویں خرگوش دے مگر نہیں پئے جاندی، ایں پئے جاونا۔ تے آ جا چاچا، مڑ لیٹ نہ کر، سپ تے ترک نہ جاوے۔ اج کپڑے رکھ۔ آ جا۔ چل چل۔ آ جا۔ ہن آہ کتی ہے نا نویں، ایہہ وی ہن تروڑ چھڈی اڑیکا مار کے۔ نہیں تروڑدا یار۔ نہ ایہہ تروڑدا۔ آہ دو چٹیاں بوتلاں ویہندا پیا؟ ہاں۔ ایہہ اینی گند مار۔ ہاں۔ بڑی کنڈیری ہوئی کھلوتی ہے بنیاں تے تے کسیاں تے۔ ساریاں بنیاں تے کسیاں تے پھیر دے۔ ایہہ جیہڑیاں بوتلاں ہی، ایہہ کنک نوں کرنیاں ہی بوٹی مار۔ اچھا باؤ، توں مینوں اک گل دس بھئی پچھلے مہینے ہی سارا سپرے میں کیتا ہے، آہ میری ساری کنڈ چھلی پئی ہے، آہ ہن پا لے وچ بوتلاں تے جا کے آپ انہاں کنڈیاں نوں سپرے کر آ۔ میں سپرے کراں کہ باہر والے تہاڈے مکالے دوواں جیہڑے مکالے کریندے نے، ہک توں دوئے دے کدے تسی ڈرامہ کیتی کھلوتے ہوندے نے، لڑے کھلوتے ہوندے نے کسے نال، میں او مکاواں کہ تہاڈے آ سپرے مکاواں؟ ساڈے کیہڑے توں رولے مکاندا ونے؟ توں جاندا رہنا ہے، کدے کسے غریب کولوں چٹی لے لینا، کدے کسے کولوں لے لینا ہیگا، تے او ساڈے مکالے۔ او چگل جیہا، زبان کیہڑی گل توں پیا مرینا؟ چٹیاں لے آمنا تے تہاڈا ہی اوجھ بھرینا، ڈھڈ بھرینا کہ کوئی نہیں، کھاندے ہی نہیں کہ کوئی نہیں، ہیں؟ اسی رجے انہاں چٹیاں دے پیسیاں توں، تہاڈا کہ میں ڈھڈ بھرنا ہیگا۔ توں سارے غریباں نوں لٹی کھڑا ہیگا، کدے کسے نوں لئی جانا تھانیاں دے وچ، کدے لئی جانا کچہریاں دے وچ۔ او توں کھلو وی ہے کہ نہیں؟ آہ جیہڑا اتے سوٹ پائی بیٹھا ہے نا، ایہہ وی چٹی اچ میں لے آئی آ، لاہ کے سٹ چا باہر۔ آہ گھنی بکواس نہ کر، تے آہ ٹینکی پا لے مگر تے باہر جا کے سپرے کر۔ چبل جیہا، میں سپرے کراں؟ ایس چ او ہوراں نال بہون والا میں، ایم پی آں نال بہون والا میں، ایم این اے ہوراں نال بہون والا میں۔ او میری واقفیت، ایڈوکیٹ ہوری میرے بیلی، تے میں ہن سپرے کریندا وتاں۔ واہ باؤ واہ، ناں صحیح طرح آؤندا نہیں، تے کہ میں بہنا وڈیاں بندیاں کول۔ خبردار چبل جیہا، زبان نہ میرے اگوں مار۔ منہ پٹی کھلوتا، ناں آمدے یا نہیں آمدے، جاندے تاں ہین نا مینوں۔ بڑا جاندے ہن تینوں، جاندے ہن مینوں، ایویں چھڈی رکھنا ہے۔ میں بیٹھے ہو؟ بیٹھے آں۔ آ جا کہ تیرے نال کم پا گیا۔ سندا پیا؟ سندا پیا۔ تہانوں کدی کسے انج آکھیا کہ کم پا گیا؟ میں چاہندا ہی نہیں مینوں کوئی انج آکھے۔ آکھے۔ حکم کرو جناب۔ ساڈے میاں کے حکم ہن، ساڈی نکی جہی رسوئی ہے۔ آرڈر لا میاں، کی کم ہے؟ چاچا دسے۔ بڑے نا یقین کر، مان نال اینوں میں لے تے آیا، تے کم ہے ضرور کر۔ او دسو سہی کیا کم ہے؟ کسے جج نوں ٹکرنا ہے، وکیل نال کوئی گل کرنی یا کوئی تھانے کم ہے؟ دسو۔ او یار، تھانے والا کم نہیں ہے۔ ہور پیسے چاہیدے؟ پیسے وی نہیں چاہیدے نے۔ ہور ہے کی؟ یار، سانوں تاں سپ دمی ودا، سپ مارنا ہے۔ سپ؟ یار، کیوں میری تسی بے عزتی پئے کردے نے؟ او کوئی آکھو آ، کوئی بگھاڑ مارنا ہے، کوئی ببر شیر مارنا ہے تے بندی جڑدی گل ہے۔ ہن سپ مارنا تے میری بے عزتی ہے۔ تیری بے عزتی والی گل بنی کھڑی ہے، ساڈی او جان لون تے کھلویا ہے۔ نہیں لیندا جان، میں ہنے جانا، اوندی کنی مروڑ دینے آں۔ توں میں مہربانی کر، ساڈے نال چل، سپ بڑا وڈا ای۔ اتھوں تک تو تائیں یہی ہو۔ او کتنا اک وڈا؟ 100 فٹ اس سے زیادہ وڈا؟ سانوں تے میرا بھرا پٹھے نہیں وڈھن دیندا پیا، تے نالے میں آدھے مربے کسے کلا وگ جانا، وچوں ڈنڈی پراں جاندی، چک چ وی جاونا پوندا، سودا سودا لواݨ واسطے۔ اگوں ہی سپ میں ڈنگا مار لوے تے کیڑا بندہ ذمہ وار ہے؟ میرا بھرا ہن کنج۔ او ڈنگا اونوں مریساں میں۔ ہاں۔ تے کنج چھڈنا ہے۔ نہیں تے اک ہور گل ہی کردے نے بھئی سپاں دا ہوندا جوڑا، تے جوڑا ہی کنج ہے۔ او پچھلے نوں ہی میں آپے کنج لیساں۔ لا، ہو گیا ہی کم۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ چل یار، مڑ ساڈے نال چل۔ کوئی ڈانگ سوٹا آئی کہ کوئی نہیں؟ ڈانگ سوٹا ویکھ ادھر۔ چل توں راہ نہیں کر۔ میرے ابے نوں تے میرے بھرا نوں نال لا لئیے۔ او توں ساڈے گھروں ڈانگ وی چا لساں نال تے پرا ٹاکے پٹھیاں والا۔ ٹھیک ہے، کوئی ٹرو۔ آ سپرے سپرو کریں۔ میں وی چلنا، ویکھنا کیڑا توں سپ مار۔ آ جاواں تے یار، بندے اوئے ہور آون دے، کل نوں اے وی کم ہو سہی۔ چلو، چلو۔ کی ہویا اے؟ شکر آئی، شکر۔ ہوا چلی کھڑی۔ ہوا چلی کھڑی؟ ہاں۔ چل لگا۔ بھائی، کوئی جاویں، آ اپنا ساوا ٹاکے پٹھیاں والا۔ آؤ توں پچھے پچھے نہ۔ اوئے، ہیلو، ہیلو۔ چپ، چپ، چپ۔ آئے ویہندا پیا ساوا ٹک۔ ووٹ پٹھیاں دی پئی ہے۔ ایتھے ویکھیا ای میں، تے ہے ای منجی دی ہی جیڈا میرا بھرا۔ جا آگا پڑو نو۔ ہی جیڈا، اے آخری واری ہن تساں سمجھو جے۔ آگا او بھجدا ہی کدا ہے؟ اے اساں سپ جدی پشتی مرینے آں۔ ملاؤں میں سپ نوں۔ ایتھے، ایتھے، ہیا، ہیا، ہیا۔ مار لے۔ ترٹ گئی نے ٹوئے۔ ہائے؟ ترٹ گئی ٹوئے۔ باہر کڈھ۔ باہر، باہر کڈھ، باہر کڈھ۔ باہر کڈھ۔ اے تے بیلٹ مشین دا جیہڑا تہاڈی دا ترٹا۔ میں سپ بنایا۔ ہاں؟ ہاں۔